ایدھر باہر جی آلو اربی دا سالن بننے والا وا تے دو بندے جی تیار کرن والے تے میں جیہڑا کھانا، دال تے چاول، میں کلی نے تیار کرنا۔ ہن دیکھدے آں مقابلہ چلدا وا کہ کون جتدا وا۔ مینوں عربی دی ریسپی آوے نہ آوے تاں توں تاں بنا نا۔ توں دراصل نا، ایہہ تھلے کچکا، اوئے، او رکھ کڑا، ایہہ کیا ہے؟ ایہنوں رکھ اتے۔ اوہ تھلے پئی۔ ایہہ۔ واؤ جی، ایدھر ایہہ کی پایا مقدس ایہدے وچ؟ ادرک لہسن۔ اچانک کہندے نیں اک واری ایدھر جلدی آ ساڈے ول، اللہ خیر کرے، کہندے جلدی۔ آپ دھواں ہی دھواں ہو گیا تے کھانسی شروع ہو گئی جی۔ تیل تول کنا کو پایا؟ آنٹی نے ڈالا۔ آنٹی نے پایا؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، صبح صبح the time اے تے میں کہیا جی مہتاب واسطے جیہڑا نا چاول بنا لیندی آں تے چاول جیہڑے آلو چکن والے بنانے آ تے کبے جیہڑے پہلے آ کے بیٹھے ہوئے آ، ہن بیٹھدے پئے اڑی جاندے۔ لو جی، ماشاءاللہ جی، 9 وج گئے تے مقدس کوشش کر رہی ہے کہ جنت زید نوں پھڑا کے جی کھانا شانا لگا لوے، یعنی کہ کھانا مقدس نے ماشاءاللہ جی بنا لیا ہے۔ ایہہ دیکھو، ریئل وچ جی 9 وج گئے ہے۔ جی مقدس نے یعنی کہ 7 وجے توں لے کے 8:30 وجے تک کی کی بنایا جی؟ ایہہ چائے بنائی ماشاءاللہ، نال جی ایہہ روٹیاں بن گئیاں ماشاءاللہ، نال جی ایہہ چاول نیں مہتاب واسطے بنے، یعنی کہ 2 گھنٹے دے وچ وچ مقدس نے سارا کچھ بنا لیا۔ اج تے فاسٹ ہی ہو گیا ہے۔ آجو، اج ایتھے چٹائی وچھانے، منجیاں وچھانے، بلکہ منجیاں رکھدے، منجیاں تے بہہ کے کھانے آں ایتھے۔ نجم پت، زید، آہ چارپائیاں ایتھے وچھا، روٹی ایتھے چارپائی تے باہر ہوا چ بہہ کے کھانے آں۔ چارپائی پت تھوڑی جیہی پراں کر، ایتھے نال وچھا، ہیں؟ دوجی پانی شانی رکھو۔ بس، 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 دھپے پری دھپ پت۔ آجو، آجو، چھیتی آجو۔ لیڑے کدوں بدلے سی؟ کیوں جی نیانو؟ لیڑے کدوں بدلے؟ راتی۔ کپڑے کدوں بدلے؟ کل رات نوں؟ چلو ٹھیک، گڈ ہو گیا۔ چلو جی۔ ہسدی ایں توں، کی خیال اے، میں کوئی لطیفہ سنایا؟ چل ہن تر پے کہ گگے شاہ لے آواں۔ او، آجا، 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 آجا۔ کیٹو، کیٹو، کیٹو۔ مقدس جی کہہ رہی ہے کہ اج چاول جی ماشاءاللہ بہت اچھے بنے۔ میں کہیا کوئی نہیں، دیکھ لینے آں، کھا کے وی چیک کر لینے آں جی۔ بسم اللہ کر نا بھلا۔ بسم اللہ الرحمن۔ واہ، کیا بات ہے، واقعی چاول تو وچ رنگ آئے پئے ہے۔ ایہہ آپ ہی آئے پئے؟ فوڈ کلر پایا۔ اچھا، فوڈ کلر پایا۔ زردہ نہیں، چاولاں دا اوہ رنگ۔ ہاں، پا کے ہلا نا تھوڑا جیہا، ماشاءاللہ، چاول دیکھو جی، اک اک دانا ہویا پیا چاول دا۔ ایہہ پانی نا اگے تھوڑا پچھلی واری چاول جیہڑے نا صحیح نہیں سی پکے، کیونکہ چاول نویں سی اوہ، اس واسطے ہن مقدس نوں آئیڈیا ہو گیا ماشاءاللہ۔ چلو فیر۔ چلو جی، ماشاءاللہ جی، اسیں کھانا پینا شروع کر دتا۔ نیانے مہتاب تے نجم جی کھا رہے، زید کھا رہے چاول، تے نجم کہہ رہیا جی مینوں چاول اس ٹائم اچھے نہیں لگدے تے میں پراٹھا کھانا جی۔ مڑ مقدس نے پراٹھا بنایا ہویا سی پہلے ہی۔ آجا پت، چھوٹا پراٹھا نجم دا، وڈا پراٹھا نجم دے پاپا دا، ہیں؟ ایداں ہی ہے؟ جی۔ Thank you. چاہ کتھے میری؟ آہ پئی ہے۔ ماشاءاللہ جی، میں جی نہا رہیا سی تے بیگم جیہڑی ہے جی موٹر سائیکل صاف کر رہی، کیونکہ بھائی ہوراں دی مینوں کال آئی اچانک، کہندے نیں اک واری ایدھر جلدی آ ساڈے ول، اللہ خیر کرے، کہندے جلدی جلدی آ۔ تے ایہہ دیکھو جی، ساڈی جیہڑی آہ ترپال سی نا، ایہہ دیکھو، آہ کنڈی وی وچوں نکل گئی اوتھوں اتوں، تے کوئی سمجھ نہیں آ رہی کہ ایہہ کیوں اینی چھیتی لوز ہو گئی اے۔ دیکھو تھلے جھولا بنیا پیا۔ تے نھیری وی رات جی بڑی تیز آئی ہے، جیہدے چ آہ دیکھو ساڈے آہ مٹی ساری، آہ مٹی آئی وی، بہت نھیری آئی ہے تھلیوں باہروں۔ کہ دعا کریں اللہ خیر کرے، پتہ نہیں اینی جلدی کیوں بلایا اوہناں نوں، پریشان جیہے لگ رہے سی، ہیں۔ پہلے تاں ایہہ تولو ادھا کلو عربی، سوہنی سوہنی عربی، جداں دی تول دیو، تے ادھا کلو آلو کر دیو، تھوڑے دھنیا کر دیو، پائیا مرچاں کر دیو۔ لو جی، الحمدللہ بھائی ہولیں تے خیریت سی، لیکن اس توں بعد رستے چ فون آیا کہ جی سبزی لئی آئے جے۔ تے میں مہتاب نوں کہیا سی کہ پت، تیرے جان توں پہلے تیرے ہتھ دی سبزی پکوا کے رکھنی ہے تے پچھوں میں کھاندا رہواں گا گھر دے اسیں، کیونکہ بچیاں نے کل جانا۔ او جی، بھائی ہوری دراصل جا رہے سی لاہور، مینوں فون کیتا کہ یار آ جا، گھر دی چابیاں لے جا، اسی لاہور چلے آں، سانوں دیر سویر ہو جانی۔ میں کہیا اللہ خیر ہی کرے۔ ہاں جی۔ تے مینوں رستے دے وچ یاد ہے سی، فیر بھل گیا، چنگا کیتا توں فون کرتا۔ آ عربی آ گئی سبزی تے آلو آ گئے، مرچاں جی۔ ایہہ اج ہی سبزی بنانی ہے مہتاب نے، میری بیٹی نے، کیونکہ کل اوہنوں چھڈن جانا اوہناں نے، اوہناں نوں۔ تے چلو جنے دن وی ہوئے کھاواں گے۔ اودوں جی آہ دیکھو، تار وچوں نکل گئی آ۔ اک تار تاں جی میں پا دتی ہے تے اودھرلی تار رہ گئی ہے۔ پوڑی میں اتوں لے آیا تھلے تے میں آکھیا جی بالکل جھولا جیہا بنیا پیا، سر نوں لگدا ہے، ایہنوں سیٹ کر لواں تاکہ ترپال ساڈی اچی ہو جائے۔ نیانے ہوندے نا، توں لکڑ شکڑ چاہیدی، اتوں کوئی لکڑی شکڑی میں منگا اوہناں کول، ایتھے اگ بال ہیں تے ایتھے بنائیے آلو عربی۔ تار جی ٹائٹ کر رہیا سی تے میرے دوست آ گئے جنہاں نال میں کم کردا سی، مستریاں مزدوراں والا۔ تے میں کہیا چل، ایہہ کہندے یار، کلا بندہ سی، مینوں دسا سمجھ نہیں لگ رہی سی۔ فیر ایہہ اتے چڑھ کے کہندے ہونی آ، میں کہیا چلو اتے چڑھ کر لیا۔ آہ ٹائٹ ہوندی جاندی۔ آہ دیکھیا؟ خادم حسین، زور نال کھچ دے جی، ٹائٹ کر دے۔ تار یار کوئی نہیں لبھ رہی۔ کوئی سریے دا ٹوٹا پھڑا اوہنوں، اوہ وچ پھسا کے اوہدے نال ٹائٹ ہو۔ ہاں، آہندا میں موٹا نہیں ہاں پاپا، میری ویڈیو نہ بنا۔ کوئی گل نہیں۔ ایتھے ہانڈی شانڈی بنانی اپنی جی، سانوں وی دیر ہو۔ شکر الحمدللہ۔ لو جی، تاراں توراں ٹائٹ ہو گئیاں تے اچی ہو گئی ساڈی ترپال۔ سٹ، اورا سٹ دے۔ آہ تار مینوں ویسے نیویں لگدی آ آصف، ہے نا؟ اوہ پروں اچی چٹائی آ، ادھروں نیویں ترپال تے ادھروں نیویں ہے۔ اوہدا کنڈا نیواں لگیا، اوہ کنڈا اچا لگیا۔ اچھا، ہو سکدا۔ پرندے دیکھو جی۔ آ اوہدا حق سی ایتھے اتے لاؤندا 4 انچ دے وچ۔ بہت شکریہ، رل مل کے کر ہی لیا۔ چلو جی، ماشاءاللہ تیاری کرن لگے ہاں جی اسی آلو عربی پکان دی۔ موسم وی جی بڑا پیارا ہے، یعنی کہ ہوا اچھی چل رہی ہے۔ تے لکڑاں لکڑاں جیہڑا جی نیانیاں نوں کہنے آں لے آؤندے آ۔ نجم زید پتر، اس طرح کر، اتے جاؤ لٹرین دے وچ، ہیں، اوہدے وچ بریک بریک لکڑاں پنج چار لے کے آ۔ زید نجم نوں نال لے کے جا، دونوں بھرا اکٹھے۔ نال ہے؟ چل توں چلا جا اندر، لائٹ بال لیں گا نا۔ اندر جی پلر دے نال دیکھیں، اوہ دروازے نال سوئچ لگا ہویا، سوئچاں توں بٹن دبائیں گا نا تے لائٹ کمرے دی وی جل جائے گی، تے لٹرین دے اندر بٹن لگے تے اوہنوں دبائیں گا، اوہ وی لائٹ جل جائے گی۔ فیر جدوں لکڑی لے لیں گا، دونوں لائٹاں پت بند کر دئیں، ہیں۔ چار پنج لکڑی نکی نکی بریک لے آ، ایں بازو بازو جیہڑیاں، ہیں۔ اتنی اتنی چھوٹی۔ ہاں، لے آ، لے آ، شاباش۔ یہ اور باقی سب بریک ہی ہیں۔ اوہ توں شاپر لے کے آ، اگ بالیے پت رل کے آپاں۔ شاپر لے۔ اس میں۔ شاپر، ہاں؟ یہ اس میں ڈال دیتا ہوں اور یہ شاپر۔ اوہ اوپر والا شاپر نکال لے نا، درمیان والا نکال لے، اندر والا دوسرا شاپر چھوڑ دے۔ یہ ایک شاپر تھوڑا ہے نا، اور بھی ایک دو ڈھونڈ، پوچھ اپنی آپی سے یا آنٹی سے۔ اگ لائی؟ ہاں جی، لگا دی۔ ایہہ ہن جل جائے گی۔ کنے شاپر رکھیا وچ؟ تین۔ کم ہے؟ چلو، بڑی گل ہے۔ ایک اور بھی رکھ دیتا ہوں۔ اک اوپر لیا کے رکھ نا۔ ہاں جی، یہ والا، یہ اوپر رکھ۔ ہاں۔ اندر جی ادھر مقدس جیہڑی ہے، اوہ بنان لگی ہے دال چاول مہتاب واسطے، تے مہتاب جی ایتھے بنائے گی سالن۔ پیڑے پت چک کے ایتھے، اک ایتھے رکھ، ایتھے رکھ۔ اک ایتھے لے کے ایتھے، اک ایتھے رکھ نا، تیری آپی نے بہنا ایہدے تے۔ آہ لکڑاں چک کے ادھر رکھ، ایتھے تیری آپی نے بہنا، پراں رکھ اوتھے۔ ایتھے۔ ادھر۔ ہاں، ایتھے رکھ دے، ایتھے آہ لکڑاں چک کے ادھر رکھ دے، تیری آپی نے بہنا ایتھے۔ اوئے ایتھے نال رکھ دے، جیویں اودھر رکھی ہوئی سی، ایتھے۔ چلو جی، اسی پیو دھی جی سبزی کٹن لگے ہاں، کیونکہ جیہڑی اگ ہے نا ساڈی، آ دیکھو بلن لگ گئی۔ نجم نے پہلے ہی اگ لا دتی ہے، میرے وی ذہن چ نکل گیا تے سبزی ساڈی جی کٹن والی پئی ہے۔ مقدس اک چھری دے، اسی دونوں کٹدے ہاں سبزی، کٹ کے چھیتی نال اسی بنا لینے ہاں۔ توں مہتاب واسطے چاول بنا لے، جیویں کہ تہانوں جی پتہ، مہتاب جیہڑی ہیگی، ایہہ بچپن توں جیہڑا نا چاول کھا رہی ہے، آٹے دی روٹی یا گندم دی کوئی وی چیز جیہڑی نا، اوہ اس نوں الرجی کردی ہے، پریشان کردی، وچاری بیمار ہو جاندی۔ اس واسطے جی ایہدے واسطے مقدس چاول بنا رہی ہے تے میں کہیا توں پت جیہڑا نا ہانڈی بنا دے۔ ماشاءاللہ جی، میں بنان لگی ہاں جی دال چاول، اندر نمکین آلو والے چاول تے نالے دال جیہڑی بنانی ہے۔ تے ادھر باہر جی آلو عربی دا سالن بننے والا وا۔ تے دو بندے جی تیار کرن والے، تے میں جیہڑا کھانا، دال تے چاول، میں کلی نے تیار کرنا۔ ہن دیکھدے آں مقابلہ چلدا وا کہ کون جتدا وا۔ میں جی نا ادھا کلو آلو لئے سی تے ادھا کلو عربی لئی سی۔ بتھیری ہے، ہیں؟ بہت، شکر ہے۔ ہاں، تے آہ ہن مہتاب واسطے چاول آ بناؤن لگی ایں۔ ہاں۔ آہ وچ اجے سسری پھردی اے۔ آہ سسری، اجے سسری پھردی اے۔ دھونا نکل جائے۔ دھونا نکل جائے گی۔ تے ددھ دا وی ٹائم ہو گیا، میں ددھ وی لے آواں۔ بھائی ہوری گھرے نہیں ہیگے، بھائی ہوراں دے چکر، اوہناں کسے چکر وی لانی، چکر وی لا آواں، ہیں۔ اوہناں دے گھرے ددھ وی پھڑا کے آواں، ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ ددھ دے۔ حافظ یار، کیہڑے گانے سنی جانا ایں؟ حافظ بندہ، توں کوئی تلاوت شلاوت۔ آئے ماں ٹھر جاوے میرے دل دی چادر۔ اکیڈمی والیاں نے اپنا سارا کم کرایا آ کے۔ اکیڈمی والیاں نے؟ ابو اکیڈمی پڑھ گیا نا۔ اچھا، اچھا۔ آ کے اپنا کم کم کرایا۔ ٹھیک ہو گیا۔ اپنا کم کرا کے ایہہ۔ ایہہ بھائی ہوراں دی بوتل آ، پتہ تے اوہ ساڈی بوتل آ۔ پتہ مینوں۔ اچھا، پتہ۔ میں بھائی ہوراں نوں فون کیتا سی۔ کی کہندے؟ بھائی مینوں کہندے، یار اسیں نہیں آ سکدے تے بھائی عمران نوں فون کر۔ پچھیا نہیں کدھر او؟ اوہ لاہور گئے۔ ایہہ اوہناں دے گھرے ددھ دینا تے صحیح۔ نیانے ایتھے ای آ، میں کہیا اوہناں کول خیر خبر لے آؤنے آں، چکر لا آؤنے آں، کلے نیانے نیں۔ آہو، چنگی گل۔ کدھر گیا ابو تیرا؟ میری جیہڑی بوتل اے، اوہ نکو نک بھرنی آ۔ اچھا جی۔ کل وی گھٹ ددھ سی، گرم گرم ددھ پا کے تسیں رودی کھیلدے۔ پتہ نہیں، میں تے ادھر پا دینا، میری بوتل فل ہوندی اے۔ تیری فل ہوندی، تیرا ابا جیہڑا نا، اوہ نکو، اوہ آہندا اے کہ کتنا قطرہ بچ ای جاوے، ددھ نہ ای جاوے۔ ایہہ گل نہ کرو، ددھ پورا دن۔ اک دن دے دینا پورا تے دوجے دن گھٹ۔ نہیں، ویسے مذاق کرنا۔ کدے کدے وچوں 4-5 دن میرے نال ہویا سی، اودوں ددھ گرم گرم میں پا کے لے جاندا سی بوتل وچ، فیر گرم ددھ جھگ ختم ہو جاندی نا۔ بڑا۔ اگے تیرا ہتھ اے تے بڑا کی نظر آنا۔ او بسم اللہ، خدا دا نور۔ آئے، آوے خوش کر دتا ای اج بوتل کناں تائیں بھر کے۔ الحمدللہ جی، ددھ لے کے میں آ گیا۔ ہن نیانیاں دی خیر خبر لینے آں۔ نیانے اوپر ای نیں۔ مومن۔ دودھ میں دے کے جا رہا ہوں عروت، پھر ٹھیک ہے؟ اوکے، آ کے کنڈی شنڈی لگا لو۔ لو جی، بچیاں کول اگوں باجی آئے ہوئے نیں، کیونکہ بچے کلے سی تے میں تے جی ہن ددھ دے لیا تے ہن آپس نکلدے آں گھر نوں۔ نجم، اراں۔ اک تاں پت آ گیا، ددھ کھلا رہن دروازہ۔ ایہہ ددھ آ گیا تے اک آہ بوتل زید نے کہی سی کہ پاپا اج بوتل نوں دل کردا پیا کوک دی، میں ٹھنڈی بوتل تہاڈے واسطے لیاندی، صحیح اے۔ نال سانوں وی چسکی لوا دے۔ ہیں؟ کتھے گئی تیری آپی؟ ہانڈی پکا لئی؟ پکان۔ مہتاب کتھے گئی؟ نجم جی اتے آیا سی لکڑاں لین، ساریاں لائٹاں جلا گیا تے میں کہیا بند کر دئیے، بل بہت آنا۔ ہاں مہتاب، میں آ رہیا اوپر آں۔ ہاں۔ لائٹ جیہڑی سی اسیں اتے رکھی نا، اوہ تھلیوں وی بند ہو جاندی، اتوں وی بند ہو جاندی۔ ایتھوں جان لگے اوپر چلا دیو، اتوں آ کے تھلے بند کر دیو۔ مینوں عربی دی ریسپی آوے نہ آوے تے توں تاں بنا نا۔ توں دراصل نا، ایہہ تھلے کچکا، اوئے، او رکھ کڑا، ایہہ کیا اے؟ ایہنوں رکھ اتے۔ اوہ تھلے پئی۔ ایہہ ایداں پھوکنی پئی ایتھے پت کتے۔ ہاں جی۔ پھوکنی نال تھلیوں پھوک مار تے ہانڈی بنا۔ میں تیرے نال آپ رل کے دونے پیو دھی بنانے آں۔ پھوک مارے۔ پتہ آپ دھواں ہی دھواں ہو گیا، دیکھ، کھانسی شروع ہو گئی جی۔ تیل تول کنا کو پایا؟ آنٹی نے ڈالا۔ آنٹی نے پایا؟ ہاں جی۔ ہاں جی سرکار، تسیں کی لے آئے او؟ تہاڈی ہانڈی پک گئی، مہتاب دے چاول پک گئے؟ میں دال تیار ہونے والی، چاول تیار کرنے۔ ہاں، چھیتی کر جی۔ اج مہتاب واسطے دال چاول تیار ہو رہے۔ لو مہتاب پتا آ گئی، مسالہ مسولہ آنٹی تیری بنا کے لے آئی اے۔ توں بالکل اگاں کر دتی، سارا سیک جیہڑا نا مہتاب اگے جا رہیا اوہ سوراخ وچ۔ تھوڑا لکڑاں پچھے رکھ۔ گرم تھی۔ آ ڈوئی آ پئی اے، لا ہلا۔ ابھی آئل بھی گرم نہیں ہوا۔ اوہ سارا سیک تاں اگے نوں جا رہیا، آئل کی کھا کھے گرم ہونا۔ مینوں لگدا اے جداں آپاں پکان پئے بیٹھے آں، لکڑاں دا سیک اگے جا رہیا، آپاں نوں چک کے اندر والے چولہے تے نہ جانی پوے۔ واؤ جی، ایدھر ایہہ کی کی پایا مقدس ایہدے وچ؟ ادرک، لہسن، ہری مرچاں۔ گھے، پیاز۔ ٹماٹر نہیں پایا۔ ٹماٹر نہیں پایا۔ گھے پایا۔ گڈ ہو گیا۔ لو جی، ایدھر مقدس بنا رہی اے، ایدھر مہتاب بنا رہی اے۔ بنا لے پتا۔ لکڑاں پچھے کیتیاں؟ ہاں جی۔ ایہہ اوہ دوجیاں لکڑاں وی چک کے نال لا دے۔ ایہہ اوہناں نوں کر کے رکھیں، اگے نوں نہ کریں لکڑاں، اوہناں نوں موٹی سائیڈ لا، موٹی لکڑ دی۔ ایداں کر کے ایتھے اگے بوہے دے رکھ، دوجی وی لا دے چک کے۔ پھونکنی، چمٹا تھلیوں کڈھ لے نا۔ او جی ماشاءاللہ، ایدھر مقدس نے جی چاولاں نوں دم دے دتا، نال دال دے وچ پانی پونی پا دتا۔ تے ہن جی دیکھنے آں مہتاب نوں، مہتاب نے کی کیتا۔ ہن جی مہتاب نے کتھے پہنچی ہے جی، ایہہ وی دیکھدے آں۔ ہاں پت، عربی تے توں کڈھ لئی، ہن آہ کی کی پایا؟ مسالہ فرائی، مسالہ فرائی کرنے کے بعد آلو فرائی۔ اچھا، مسالہ فرائی کیا، اس کے بعد آلو فرائی کیے ہیں۔ یعنی کہ کتنی دیر ہے اس میں، ہانڈی میں؟ عربی فرائی ہوئی بڑھیا بس۔ 10-15 منٹ۔ آلو چیک کر لینا ساتھ ساتھ، گل گئے آ زیادہ نہ ایہناں نوں۔ نہیں، ابھی نہیں ہوئے، تھوڑے سے رہ گئے۔ اچھا، چلو ٹھیک ہے بیٹا، تیرے چاول بن گئے، تجھے بھوک لگی ہے تو یہ چھوڑ دے، میں کر لیتا ہوں، تو چاول کھا لے۔ نہیں، میں کر لیتی ہوں۔ اچھا، گڈ ہو گیا بیٹا۔ اوئے، چلو جی، ہانڈی جی ماشاءاللہ مہتاب نے بنا لئی ہے۔ پت، ہانڈی تے ہن تسی بنا لئی۔ ایہہ ہانڈی رکھ کے تے پت اگ پچھے کر دے لکڑ، تاکہ ایہہ پئی پئی جیہڑی نا دھکھ نہ جاوے، ٹھیک ہے؟ ہن آپاں چاول کھا لینے آں پت، سارے جنے تھوڑے تھوڑے۔ توں رج کے کھا لا، میں چاول تھوڑے جیہے کھا۔ دال چاول میری ویسے پسند دی شے ہیگی، لیکن میں فیر وی تھوڑے کھاواں گا کیونکہ مہتاب نے کھانے، ہیں، تے نیانے تھوڑے تھوڑے کھان گے۔ پتیلے چ ویسے جی اسی چاول بنائے، پتیلا تاں بھریا ہویا، اللہ خیر کرے گا۔ پت، ہر چیز باہروں چک لے تے ایہدے چواتیاں تے نا پانی سائیڈ تے کر کے نا۔ ہاں، بس ٹھیک کیتا، گڈ ہو گیا، ایتھے ہی رکھ دے۔ ایتھے ہی پئیاں رہن دے۔ اتے تھوڑا پانی پا دے پت، ڈبے نال اوتھوں پانی لے کے نا گلاس گلوس وچ۔ تے میرے کول جی ایدھر دیکھو، مہتاب اٹھ گئی ہے تے میں چکی ہوئی ہے۔ گڈ ہو گیا بیٹا، بند کر دتی۔ چلو جی، مہتاب کھا رہی ہے جی ایہہ بہہ کے صفے تے چاول، کیونکہ مہتاب نوں بھکھ بڑی لگی سی۔ اسی جی باہر بیٹھ گئے آں تے نیانیاں دے نال اپنی کوک وی چک لئی ہے۔ کیا بات ہے۔ چاول آنٹی لے کے آنا۔ ماشاءاللہ جی، سالن ساڈا بن گیا۔ نیانے کہندے سی تھوڑے تھوڑے چاول کھانے۔ روٹی ساڈی صبح دی بچی ہوئی سی، نیانے نے کھادی نہیں ہے۔ تے میں آکھیا چلو ایہہ مینوں دے دیو، نیانے چاول چوول کھا لیندے۔ تے سالن جی واسطے ماشاءاللہ بہت اچھا بنایا بیٹی نے۔ بسم اللہ الرحمن الرحیم والآخر۔ کھانی آپ نے؟ ہیں؟ ہاں جی۔ تے کھا پت۔ السلام علیکم، میں، زید اور پاپا روٹی کھا رہے ہیں اور چاول بھی ساتھ، دال بھی ہے، کوک بھی ہے۔ دال بھی، کوک بھی، پراٹھا بھی ہے۔ پراٹھا بھی ہے۔ اور مہتاب نے پہلے کھا لیے۔ اور ہم بعد میں شفٹ لگا اور ہم بعد میں شفٹ لگا رہے ہیں۔ بعد میں شفٹ لگا رہے ہیں۔ ہاں۔ کیونکہ کوک ساتھ ہے، بہت مزہ آتا ہے۔